حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے لائق، جو ساری کائنات دا خالق و مالک، تمام مخلوق دا رازق، وحدہ لا شریک رب ہے۔ کائنات دا ہر ذرہ اس دے حکم دا محتاج ہے، اس دی رضا، اس دی مرضی، اس دی اجازت تو بغیر پوری کائنات دے اندر ایک ذرہ بھی اپنی جگہ تو حرکت نہیں کرتا۔ درود لا محدود تاجدار عرب و عجم، تاجدار انبیاء، محبوب کبریا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر آپ دے وسیلہ جلیلہ نال خلاق کے کائنات نے اس ساری کائنات دی تخلیق فرمائی۔ اللہ تبارک و تعالی دا ایک خاص کرم اور احسان خلاق کے کائنات نے سانو اہل ایمان دے اندر شامل فرمایا اور نبی آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے وچ شامل فرمایا۔ اللہ تبارک و تعالی نے نظام دنیا نو انساناں دے لئی جس وقت قائم فرمایا اور اس نظام دے اندر مالک ارض و سما نے انساناں نو زندگی گزارن دے لئی دنیا دے اندر جتنا بھی انہاں دا قیام ہے اس قیام دے دوران دنیا دے اندر رہن دے لئی، وقت گزارن دے لئی اصول و ضوابط بھی عطا فرمائے اور رہنمائی دے لئی انہاں اصولاں اور قانوناں نو بیان کرن دے لئی انساناں دے اندر، بشر دے اندر جماعت انبیاء نو مبعوث فرمایا اور انہاں دی رہنمائی دے لئی جماعت انبیاء نو رہنمائی دا درجہ اور رہنما دا درجہ بھی عطا کیتا۔ تمام انبیاء نے اپنے وقت دے اندر، زمانے دے اندر اللہ تبارک و تعالی دے فرامین اور انہاں دے اندر زندگی گزارن دے لئی ضابطے قانون لوگاں دے سامنے بیان کیتے اور رہنما بن کے رہنمائی لئی انہاں تے خود بھی عمل کر کے عملی مثال بھی پیش کی تھی اور اپنے اپنے وقت دے اندر اللہ تبارک و تعالی دی عطا کیتی ہوئی اس ڈیوٹی نو، ذمہ داری نو، اس عہدے دے تمام ضابطے قانون جڑے نے انہاں نو ادا کردیاں ہویاں انہاں تے مشکلاں بھی آئیاں اور انہاں دے اندر کچھ ایسے بھی نامور انبیاء اور رسولاں دے اندر نبی اور رسول موجود نے جنہاں تے مشکلاں زیادہ آئیاں اور انہاں دے اندر جناب سیدنا ابراہیم علیہ السلام
اور آپ دا خاندان، آپ دی اولاد، دیگر خاندان دے افراد، انہاں تے اللہ دا پیغام لوگاں نو پہنچان دی اس ذمہ داری نو ادا کردیاں ہویاں بے شمار تکالیف اور مشکلاں آئیاں۔ اللہ تبارک و تعالی نے جناب ابراہیم علیہ السلام نو قرآن مجید دے اندر لفظ خلیل دے نال بھی یاد کیتا اور اے آپ دا لقب بن گیا۔ خلیل دا معنی ہوندا ہے بہت وفادار، قرب والا دوست۔ تو اللہ تبارک و تعالی نے آپ نو اس لفظ نال جو یاد فرمایا، اور احادیث مبارکہ دے اندر بھی اس لفظ نال رسول اللہ نے دسیا کہ اللہ نے آپ نو یاد فرمایا، تو آپ اس لقب دے نال مشہور بھی ہوئے۔ قرآن مجید دے اندر جنہ نبیاں اور رسولاں دا ذکر کثرت نال اللہ نے کیتا ہے، آپ دی ذات بھی انہاں وچ شامل ہے۔ آپ دا ذکر بڑی کثرت نال اللہ نے جا بجا قرآن پاک دیاں مختلف صورتاں دے اندر فرمایا۔ سورہ بقرہ تو لے کے کئی صورتاں دی ایک لسٹ ہے جنہ دے اندر آپ دا ذکر فرمایا، اور آپ دے نام نال قرآن مجید دی ایک پوری صورت بھی منسوب کیتی، سورہ ابراہیم۔ جڑی گفتگو میں کرنا چاہ رہے ہیں یہ تھوڑے جے تمہیدی جملے اس لیے بولے کہ گفتگو میں کر رہا سا پچھلے جمعے تو حج دے متعلق، اور حج دے اندر جڑے اللہ تبارک و تعالی نے عمل رکھے انہاں وچ کچھ عمل حاجی لئی فرض دا درجہ رکھتے نے، کچھ عمل واجب دا درجہ رکھتے نے۔ عمل سمجھ دے ہو نا جڑے حاجی کام کردا ہے، 5 دن جڑا اللہ علی اپنے آپ نو وقف کر کے، جے کسی نے حاجی بیٹھے ہوئے تھے تو انہاں نو اس چیز دا بخوبی زیادہ اندازہ یاد کرن کہ جدو حج کیتا سی، اور حج دے دوران حج دے اصل ایام 5 دن ہی ہوندے نے، 8 ذوالحج تو لگ کے 13 ذوالحج تک، 12 تک 5 ہوندے نے، 13 بھی شامل کیتا جا سکتا ہے، وگرنہ 5 نے، 8 9 10 11 اور 12، 13 شامل کرو گے 6 دن ہو جان گے۔ تو جنہ نے حج کیتا ہے، حج انہاں دناں چ ہی ہوندا ہے، ذوالحج دی 5 دناں دے اندر حج ہوندا ہے۔ باقی حاجی دا قیام چاہے 40 دن ہوئے چاہے 30 دن ہوئے، او ویسے ہی ثواب دی نیت نال، عبادت دی نیت نال، او مکہ پاک اور مدینہ پاک جنہ عرصہ چاہے رہ سکتا ہے، اوتھے رہنا بہت بڑی سعادت ہے۔ مگر حج 5 دن ہے، جنہ حج کیتا ہے او یاد کرو، جنہ نہیں کیتا او میری گل سنو کہ حج دے اندر جڑے امور کم فرض نے، واجب نے، یا نبی علیہ الصلوۃ والسلام دی سنت نے، یا مستحب نے، 4 طرح دے عمل ہوندے نے۔ فرض اور واجب نو ضرور پورا کیتا جاندا ہے اور کیتا جانا چاہیے ہے، وگرنہ عبادت پوری مکمل ہوندی نہیں۔ سنت اور مستحب عمل جڑا ہے اس تے بھی عمل کرنا چاہیے ہے جس حد تک ہو سکے، مگر عبادت دی قبولیت دے لئی او عمل جڑے نے، سنت اور مستحب عمل جڑے نے، او اجر و ثواب دے اندر بڑھن دا سبب تے بندے نے۔ اگر او نہ بھی کیتے جان یا کسے دا کوئی رہ جائے تے اس تے کوئی پکڑ یا اس تے کمی رہندی نہیں۔ یہ شرعی مسئلے نے۔ جڑے واجب اور فرض عمل نے انہاں دی لسٹ اگر گنی جائے، دیکھی جائے، انہاں دے اندر کثرت نال او
امور نے جڑے جناب سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ نو راضی کرن لئی او عمل کیتے اور انہاں دا تعلق کچھ دا تعلق احکام نالے اللہ نے کیا کہ انج کر، اور کچھ دا تعلق امر نال تے نہیں مگر آپ نے او عمل کیتا، یا آپ دے خاندان دے دیگر افراد نے او عمل کیتا اور اپنے لئی کیتا، اپنی ضرورت لئی کیتا، مگر اجمالی طور تے اگر جائزہ لو گے تو اونا دا اس مقام تے رکنا قیام کرنا، چونکہ او امر دے صیغے نال اس دا حکم دیتا گیا سی کہ انج کرو، او اتھے رکے اور انہوں نے نافرمانی نہیں کی تھی، مگر اتھے کچھ کام اپنی ضرورت لئی کیتے، اللہ پاک نے انہاں دی یاد نو تا قیام قیامت لوگاں دے ذہناں دے اندر تازہ رکھن دے لئی انہاں دی سنت تے عمل کرنا کئیاں نو واجب کر دیتا، کئی امور جڑے نے انہاں نو نبی علیہ الصلوۃ والسلام دی سنت بنا دیتا۔ اور تسی حج دے اراکین نو جدو دیکھ دے ہو تو 9 ذوالحج والے دن میدان عرفات دے اندر حاجی جدو جاندے نے، اے انہاں دا اوتھے پہنچنا اور اوتھے رکنا اے فرض ہے، اگر نہ ہوئے تو اے حج جڑا ہے بندے دا وہ ہوندا ہی نہیں۔ اور اس دوران 10 ذوالحج والے دن حاجی جڑے نے او اللہ دی راہ تے جانور قربان کرتے ہیں، اے عمل واجب ہے، اے عمل کی یہ واجب ہے، اور اے بھی اگر رہ جائے تو حج دے اندر حج مکمل نہیں ہوتا۔ اور پھر ان ایام دے اندر صفا اور مروہ دے اتے آ کے 7 مرتبہ چکر لگانا، اے عمل بھی حج دے اندر واجب ہے، واجب دا درجہ ہے اس دا بھی۔ اگر اے عمل رہ جائے تو حج مکمل نہیں ہوتا۔ ہن ان 3 عمل جڑے نے انہاں نو اگر میں 3 تے گفتگو کرا، ہجے عمل اور بھی نے، امور اور بھی نے، حاجی یاد کرن گے انہاں نو یاد آن گے، طواف کعبہ بھی ہے، دیگر امور بھی نے، احرام بھی ہے، میں اجے انہاں تے گفتگو نہیں کر رہا، انہاں 3 تے اگر انہاں 3 دے وچوں ایک عمل ایسا ہے جڑا حج دا وقوف اعظم جس نو کیا جاندا ہے، سب تو بڑا فرض 9 ذوالحج والے دن عرفات دے میدان دے اندر وقوف کرنا، رکنا، ان دا تعین علماء نے کیتا ہے، میں اس دی تفصیل اندر نہیں جاواں گا کیونکہ وہ صرف حاجی لئی مسئلے نے جنہیں حج تے جانا ہوئے، رکنا اتھے جا کے۔ تو اے جناب آدم علیہ السلام دی سنت ہے، اور اس تو بعد دیگر انبیاء دی بھی سنت ہے۔ سب تو پہلے اس میدان دے اندر کون آیا؟ آدم علیہ السلام آئے۔ اس وقت تک اجے آپ دی اولاد بھی نہیں سی، اور جنت تو زمین تے اترن تو بعد زمین لئی آپ نو بنایا گیا سی، تو آپ اس میدان دے اندر پہنچے، اور اس میدان دے اندر نشانی موجود ہے، حاجیاں نے وہ دیکھی ہوئے گی، پہاڑی دے اتے ایک پہاڑی ہے جس نو جبل رحمت کیا جاندہ ہے، ان دے اتے ایک پتھر دا
پلر بنیا ہے، وہ نشانی ہے کہ ایتھے جناب آدم علیہ السلام ایتھے سن موجود، ایتھے بیٹھے سن، بالکل جگہ دا تعین۔ عمرے تے جڑے گئے نہیں وہ بھی جا کے زیارت کرتے ہیں، مگر عمرے دے اندر اس جگہ تے جانا فرض اور واجب نہیں، حج فرض ہے۔ حج دی میں گل کر رہے ہیں، عمرے دے وچ ویسے ہی زیارت لی لوگ جاندے ہیں، نہ جان تے عمرہ ہو جائے گا، حاجی دا حج نہیں ہوئے گا نہ جائے۔ جناب ابراہیم جناب آدم علیہ السلام طویل سفر طے کرنے تو بعد اس مقام تے جدو پہنچے تو اللہ تبارک و تعالی نے آپ تے رحمت فرمائی، اور آپ نو جڑی آپ دے دل دے اندر ایک خلش سی، اور اس خلش دے متعلق ایک تمنا سی۔ خلش کی سی کہ اللہ پاک نے فرمایا سی جنت دے اندر اس درخت دے کول نہ جائیں، لا تقربا هذه الشجرہ۔ شجر عربی دے اندر درخت نو کیا جاندا ہے، شجر کنو کیا جاندا ہے، اور وہ درخت پھلدار سی، کیونکہ جنت دے اندر تمام درخت پھلاں والے نے جڑے اللہ نے جنت دے اندر قیام کرن والیاں دے لئی نعمت دے طور تے بنائے نے، پیدا کیتے نے۔ کچھ لوگاں دا خیال ہے کہ وہ شاید گندم دا پودا سی، گندم دا پودا شجر نہیں ہوندا، اون دے تے لفظ شجر دا اطلاق نہیں ہوندا، شجر درخت نو کہندے ہیں، لہذا ایک غلط فہمی ذہن وچ نہ رکھو بھی وہ گندم سی۔ گندم دا پودا ہوندا ہے، پودا شجر نہیں ہوندا، شجر درخت نو کہندے ہیں، پودے لئی اور لفظ عربی بولیا جاندا۔ شجر سمجھتے ہو جن دی لکڑ ہوے، بہت بڑا ہوے، پھلدار ہوے، شاخاں ہون، انہوں شجر کہندے نے۔ اردو وچ اسی کی کہنے ہاں؟ درخت۔ پنجابی دے اندر کی کہندے ہو؟ رکھ۔ انگلش وچ کی کہندے ہو؟ ٹری۔ گندم دا پودا نہ ٹری ہے، نہ رکھ ہے، نہ شجر ہے، نہ درخت ہے۔ اے امتحان سی جناب آدم علیہ السلام تے، وگرنہ اس شجر دا پھل ممنوع نہیں سی۔ اللہ پاک کئی مرتبہ امتحان لاندے نے، جویں میں مثال دے دیا، بندے نے روزہ رکھیا ہوئے تو بندے دا امتحان ہے، ان دے سامنے سیزن دے پھل پے ہون، طرح طرح دے کھانے ہون، اچھے تو اچھے کھانا، حکم کی انہوں کہ نہیں کھانا، وہ چیزیں حرام نہیں، وہ چیزیں حرام انہاں دے کھان تو منع کر دیتا گیا، اے اللہ دی فرما برداری ہے۔ اور روزہ دار وہ حلال چیزاں کھاندا نہیں، بعین ہی، وہ شجر حرام نہیں سی، ان دا پھل حرام نہیں سی۔ آپ تے ہن روزے دار تے اتنے آزمائش ہوندی ہے، روزے دار نے جو کہا جاندے نا تیرے اگے پانی بھی آ جائے حرام نہیں، شربت آ جائے حرام نہیں، ذائقے والا کوئی مشروب آ جائے حرام نہیں، پھل آ جان حرام نہیں، گوشت آ جائے حلال بکرے دا مرغے دا پکا حرام نہیں، حکم ہے کھانا نہیں۔ اے امتحان ہے، ایک خاص مدت دے لئی روک دیتا، اور اس تے عمل کرنا اللہ تبارک و تعالی دی خوشنودی حاصل کرن دا ذریعہ ہے۔ ایتھے ایک اور مثال دے دیں، اگر روزے دار بھول کے انہوں بھول گیا کہ میں روزے دی حالت چاہ، جان کے نہیں، بھول کے کوئی انہاں وچوں چیز کھا لوے تو اللہ اس تے پکڑ کردا نہیں،
بعین ہی آدم علیہ السلام تے آزمائش رکھی بھی اے درخت دے قریب نہیں جانا. آپ بھول گئے یا اللہ نے بلایا، بھول گئے اور آپ نے اس دا پھل کھا لیا. یہ بہانہ بنیا، حکم ہویا آدم ہن تو جنت دیکھ لئیے زمین تے چلا جا، کہ تو پھل کیوں کھادا، تینوں منع کیتا سی، یہ سبب بنیا. مگر اگر قرآن پڑھو تو آدم علیہ السلام انہوں جنت لئی تے بنایا ہی نہیں سی گیا، آپ انہوں بنایا زمین لئی گیا سی. قرآن دے اندر جدو اللہ نے فرمایا نا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ، کہ میں اپنا نائب بنان لگا وہاں آدم نو زمین لئی. تو چونکہ آپ نے جنت جی پہلے حکم سی رہو، آپ رہے، ہن بہانہ بنا کے زمین تے بھیجیا تو آپ دے دل چ خلش سی کہ میں بھولیا کیوں، اور مینوں اس دی عوض دے اندر اللہ پاک شاید ناراض ہوئے نے جڑا فرمایا کہ دنیا تے چلے جاؤ. اور بظاہر تھوڑی ناراضگی دا اظہار بھی ہویا، مگر بنایا زمین لئی سی. اے اسباب ہوندے نے جڑے اللہ عطا فرما دین. آپ نے دل دے اندر اے تمنا سی کہ میں اپنی اے جڑی میرے کول جان بوجھ کے نہیں بھول کے عمل ہویا، میں اللہ کو معافی منگا. تو اللہ تبارک و تعالی جدو آپ معافی دے الفاظ قرآن پاک چاہتے ہیں دہراندے رہے، چلدے چلدے عرفات پہنچے. وہ پہاڑی دے اتنے تشریف فرما سن جتھے نشانی موجود ہے. تو اللہ رب العزت نے اس میدان دی فضیلت اور برکت جڑی ہے آپ دے سبب بڑھائی، پہلے بھی سی. تو کچھ کلمے عطا کیتے کہ آدم اگر چاہنا ہے کہ او پھل کھان والا جڑا معاملہ لا علمی وچ ہویا، تیرے دل نو سکون آوے، اطمینان آوے کہ میں اس تیرے عمل نو درگزر کر دیتا ہے، معاف کر دیتا ہے، تے انج دعا کر. اور ان دا ذکر بھی قرآن پاک فرمایا فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ كَلِمَاتٍ. ایسے رکوع دے اندر جتنے فرمایا نا زمین نہیں بنایا، ان دے اندر یہ آیت ہے، پہلے پارے دا 14 رکوع ہے. فرمایا کچھ کلمے عطا کیتے فتاب علیہ، تے انہاں جڑی وہ خلش سی نا کہ یا اللہ مینوں درگزر فرما، تو اللہ فرمایا میں درگزر کر دیتا. رسول اللہ نے دسیا بھی وہ کلمے کی سن. آپ فرماندے نے اللہ پاک نے سکھایا، تلقین کیتی، القاء کیتا، سکھایا آپ نو کہ اس میں محمد دا وسیلہ پیش کر. تو آپ نے وسیلہ پیش کیتا ہجے اس میں محمد آپ دی ذات جس دا نام رکھیا گیا، آپ اجے دنیا تے نہیں آئے، اس تو کئی ہزار سال بعد آئے، مگر آپ دی فضیلت نو ظاہر کیتا گیا. تو ایسی واقعہ وہ دعا قبول ہو گئی. اس لیے پہاڑی دا نام جبل رحمت رکھ دیتا گیا. اور حدیث پاک رسول اللہ فرمایا ایتھے رحمت ہوئی سی، آپ بیٹھے سن، اللہ دی رحمت ہوندی یہ دعا دا قبول ہونا اور درگزر کرنا، یہ بھی رحمت ہے. آپ تے رحمت ہوئی. ہن سانو دیکھنا ہے چاہیے بھی اس رحمت دے لئی اس میں محمد وسیلہ بنیا. تو اللہ نو اس میں محمد دا وسیلہ بہت پسند ہے. اگرچہ اللہ اور بندے دے درمیان توبہ والے معاملے دے اندر اینو فرض نہیں رکھیا گیا، مگر دسیا میں انج جلدی توبہ قبول کرنا مینو پسند ہے. اس میں محمد دا وسیلہ فرض نہیں توبہ دے لئی، مگر دسیا بھی میں توبہ اس طرح تیرے درگزر جدو کرانگا تو اے نام بڑا مینو پسند ہے. تو سانو اندے تے خبردار رہنا چاہیے. تو فرمایا ہن قیامت تک آدم علیہ السلام آپ دا اے عمل اور اس نو لوگاں تک پیغام دین لئی آپ دا اے وسیلہ پیش کرنا، اینو لوگاں تک رہنمائی لئی میں اینو حج دا وقوف اعظم بنا دیتا ہے. ہر حاجی ایتھے آوے، کچھ دیر رکے، ٹائم مقرر ہے، ایتھے رک کے تے دعا کرے. آدم علیہ السلام دی سنت سمجھ دیا تے پھر دعا دے وچ او وسیلہ پیش کرنا بھی تو سنت ہے نا، انہوں تے نہیں نہ بھولنا. تے جڑا بھول جائے سمجھو ان نے پوری طرح عمل کیتا نہیں.
کچھ سودے ہوندے نے پیار دے، انہاں نوں لازم نہیں قرار دتا جاندا، پر اللہ ویکھدا ہے، اختیار کیتا گیا ہے یار۔ اگرچہ وسیلہ وچ پیش کرنا فرض نہیں، مگر اللہ ویکھدا ہے جے آدم علیہ السلام دی سنت سمجھ کے بلا لیا ہے، اور آدم علیہ السلام دی گل بھی یاد میں کرا رہا ہاں، تے پھر آدم علیہ السلام دی طرح دعا انہیں منگی ہے یا نہیں، اللہ اس نو ویکھدا ہے، اور اس دی بڑی فضیلت۔ اس لئی فرض نہیں رکھیا کہ وسیلہ ضرور پیش کرنا ہی وچ، فرمایا میں چونکہ اپنی محبت تو بعد جس ہستی دی محبت انبیاء لئی بھی اور انہاں دی امت لئی بھی اور دیگر نبیاں دیاں امتاں لئی بھی ضروری رکھی ہے، او ہستی ہے محمد۔ ہن میں تینوں بھی ویکھنا چاہنا، تو محمد دا نام لین لگیا سنگدا تے نہیں، یا تینوں کو تکلیف تے نہیں ہوندی بھی یہ نام لین لگیا؟ تے کئی بندیاں نوں ہوندی جے۔ فرمایا میں ہی تے ویکھنا چاہنا، ان فرض نہیں کیتا مگر ویکھنا چاہنا بھی ان دی محبت اپنے محبت تو بعد سب تو ضروری جس ہستی دی محبت نو رکھے آئے وہ محمد رسول اللہ دی محبت ہے، نہ صرف آپ دی امت لئی بلکہ ہر نبی دی امت لئی اور ہر نبی لئی اس محبت نو ضروری رکھے، اور انبیاء نے محبت کیتی بھی اور میرے نبی دا ذکر بھی کیتا، تو پتہ چلیا جن دے نال محبت ہوئے ان دا ذکر کرنا اللہ نو پسند بھی ہے اور انبیاء دی سنت بھی ہے۔ تو عرض کر رہا سا کہ حج دے اندر چیزاں نو ہن آدم علیہ السلام آپ پہنچے تھے، ساڈے لئی ضروری کر دیتا پہنچو تاکہ آدم علیہ السلام دی یاد سانو آوے اور انہاں دا عمل یاد آوے، اور اس عمل دے اندر ہویا کی یاد آوے، تو پتہ چلیا اللہ اپنے محبوب بندیاں دی یاد دل دے اندر آوے تو عبادت قبول کردا ہے، رد نہیں کردا۔ کئی بندیاں نوں ایک وہم ہو گیا شاید بندے دا خیال آ جائے عبادت رد ہو جاندی، ایسا مسئلہ قطعاً نہیں، اور ایسا مسئلہ کرنے والا شاید بہک گیا یا رستے تو ہٹ گیا، کئی انج کہن لگ پے نماز وچ خیال آ جائے تے نماز نہیں ہوندی، حالانکہ حج دا عمل دس رہا ہے یاد آنا اللہ نو پسند ہے، اور اس بندے دے یاد آن نال عبادت قبول ہوندی ہے، رد ہوندی، کیونکہ وہ بندہ اللہ نو بڑا پیارا ہے۔ انشاءاللہ اگلے جمعے پھر گفتگو کرانگا، اور اللہ پاک سانو سمجھ دین دی عطا فرمائے، اور جنہ لوگاں نال اللہ نے پیار کیتا ہے اور اللہ چاہتا ہے مخلوق بھی انہاں نال پیار کرے، سانو انہاں ہستیاں نال پیار کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔